آپ رحمت اللہ علیہ نے سائنسی علوم دے اتے 100 توں زیادہ کتاباں لکھیاں نیں۔ سائنسی اقوال دے نال ہی اسلامی مسئلے نوں ثابت کیتا جائے، سائنسی حوالیاں دے نال ہی اوہدے جواب دتے جان، تاکہ اسلامی مسئلہ جیہڑا نا اوہ واضح ہو جائے۔ اعلیٰ حضرت نے ثابت کیتا پانی ہلکا سیاہی مائل ہے۔ اعلیٰ حضرت دی مہارت ویکھو اس علم تے، 107 قسماں دا مزید ایہدے وچ اضافہ فرمایا کہ سورج دیکھ کے دس دیندے سی کہ اس ٹائم نماز ظہر the time شروع ہو گیا ہے۔ پھر اعلیٰ حضرت امام احمد رضا خان نے سائنس نوں کس طرح اسلامی اصولاں دے مطابق لے کے چلنا ہے، اس دی کڈی سوہنی رہنمائی کیتی ہے۔ رضا، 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 احمد رضا، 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 میرے رضا۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين۔ الحمدللہ، اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ علیہ، انہاں دی حیاتی دے بارے، انہاں دی سیرت دے بارے ساڈی ایہہ پنجابی ویب سیریز چلدی پئی ہے۔ اعلیٰ حضرت نوں اک عالم دے طور تے مولانا امام احمد رضا خان دے نام توں جاندے تے ہے نیں لوگ، لیکن بہت سارے لوگاں نوں شاید ایہہ نہیں پتا اعلیٰ حضرت دیاں سائنسی خدمات کیسیاں سن۔ ایز اے سائنٹسٹ اعلیٰ حضرت کیسے بڑے محقق سن، ریسرچر سن۔ 14ویں صدی عیسوی توں بعد والے زمانے نوں جیہڑا نا ایہہ ماڈرن ایج کہیا جاندا ہے، یعنی عہد جدید، ایہنوں دور جدید کہیا جاندا ہے۔ مغربی دنیا اسے دور وچ علم تے فن وچ آشنا ہوئی ہے، جد کہ مسلمان سائنٹسٹ جیہڑے سن، سائنسدان جیہڑے سن، کئی صدیاں پہلے توں کئی علماں وچ ماہر سن، سائنسی علماں وچ ماہر سن، اور راز جیہڑے سی اوہ کائنات دے، یونیورس دے بیان کردے پئے سن۔ تو وقت دے نال نال بڑے بڑے سائنٹسٹ پیدا ہوئے۔ پھر اللہ پاک نے مسلماناں چ امام احمد رضا خان رحمت اللہ علیہ انہاں نوں پیدا کیتا۔ انہاں دی پرورش خالص دینی ماحول وچ ہوئی سی۔ اعلیٰ حضرت امام اہل سنت مولانا شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالیٰ علیہ نے اسلامیات دیاں شاخاں تے عبور دے نال نال حیاتیات یعنی بیالوجی، حیوانیات، زوالوجی، نباتات، باٹنی، جغرافیہ یعنی جیوگرافی اور جیولوجی، ایسٹرونومی اور اس دے نال نال ہی شماریات دے علم یعنی سٹیٹسٹکس، ریاضی یعنی میتھمیٹکس اور جیومیٹری، فزکس، کیمسٹری، اس دے نال نال ریڈیالوجی، آپٹکس اور میٹرولوجی، یعنی جیہنوں کہندے توقیت اور موسمیات، اور ایہدے نال نال نیچرل سائنس، انہاں دے نال نال ہور کئی سائنسی علوم جیہڑے نیں، انہاں تے اعلیٰ حضرت کامل دسترس رکھدے سن، یعنی عبور سی اعلیٰ حضرت نوں۔ آپ رحمت اللہ علیہ نے سائنسی علوم دے اتے 100 توں زیادہ کتاباں لکھیاں نیں۔ ایڈے نہیں سی کہ صرف سائنسی علم تے ماہر سی، بلکہ سائنسی علوم تے کتاباں لکھنا، ایہہ بہت وڈی اعلیٰ حضرت دی سائنسی جیہڑی سی نا، ایہہ خدمت سی۔ اچھا، اعلیٰ حضرت دا نظریہ سائنس کی سی؟ اعلیٰ حضرت رحمت اللہ علیہ سائنس دے بارے ایہہ فرماندے سن کہ سائنس انج نہیں مسلمان ہونی کہ اسلامی مسائل تے آیتاں نوں اسیں جیہڑیاں نصوص نیں انہاں نوں جیہڑے نیں ایہہ بے سروپا تے لاتعلق تاویلات ایہدیاں کر کے تے سائنس دے مطابق کر لیا جائے۔ مطلب ایہہ نہیں کہ اسیں جیہڑیاں قرآن پاک دیاں آیتاں نیں، نصوص نیں، شریعت دے احکام، انہاں نوں سائنس دے مطابق نہیں کرنا۔ انج تے معاذ اللہ اسلام نے سائنس قبول کر لئی، نہ کہ سائنس نے اسلام قبول کیتا۔ اچھا، دلائل جیہڑے دتے جان، اوہ فرماندے نیں سائنسی اقوال دے نال ہی اسلامی مسئلے نوں ثابت کیتا جائے تے سائنس نوں سائنسی حوالیاں دے نال ہی اوہدے جواب دتے جان، تاکہ اسلامی مسئلہ جیہڑا نا اوہ واضح ہو جائے۔ جیالوجی دی اک صنف ہے علم الاحجار، یعنی اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالیٰ علیہ علم الاحجار دے وی ماہر سن، یعنی مٹی تے پتھر دیاں اوہ قسماں جنہاں نال تیمم کرنا جائز ہے۔ پہلے دے جیہڑے پرانے فقہا نیں، اوہ صدیاں دی محنت دے نال انہاں نے کل 84 قسماں بیان کیتیاں سی کہ جنہاں نال تیمم ہو سکدا ہے۔ اعلیٰ حضرت دی مہارت ویکھو اس علم تے، 107 قسماں دا مزید ایہدے وچ اضافہ فرمایا۔ اچھا، اس توں پہلے تیمم دے بارے فقہا نے 58 دی تعداد بیان کیتی سی، جنہاں چیزاں نال تیمم نہیں ہو سکدا۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان صاحب رحمۃ اللہ علیہ نے 72 قسماں خود ریسرچ کر کے اوہ مزید بیان کیتیاں نیں، جنہاں نال تیمم نہیں ہو سکدا۔ اچھا، پانی دے رنگ دا بڑا مسئلہ سی، یعنی پانی دے رنگ دے بارے سائنسداناں دا اختلاف بڑی دیر توں چل رہیا سی۔ کسے نے کہیا پانی چٹا ہے، کسے نے کہیا پانی کالا ہے، کسے نے کہیا پانی دا کوئی رنگ ہی نہیں۔ لیکن اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ تعالیٰ علیہ نے سائنٹیفکلی ریسرچ کردے ہوئے دسیا کہ پانی نہ چٹا ہے، نہ کالا ہے، نہ بے رنگ ہے، بلکہ شرعی تے سائنسی دلائل نال اعلیٰ حضرت نے ثابت کیتا پانی ہلکا سیاہی مائل ہے، یعنی کالے دے قریب قریب، لائٹلی ہلکا جیہا سیاہی مائل جیہڑا نا، ایہہ پانی دا رنگ ایہہ ثابت کیتا ہے۔ ماڈرن کمیونیکیشن سسٹم دی جدوں گل کیتی جائے تے اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ دی بڑی اہم کتاب اس موضوع تے اوہ موجود ہے۔ علم صوتیات دے ماہرین نوں اوہ دعوت فکر دیندی ہے۔ اعلیٰ حضرت نے پوری کتاب اس موضوع تے لکھی ہے۔ اس کتاب دا ناں ہے الکشف الشافیہ حکم فونو جرافیہ۔ ایٹم دا انشقاق، نیوکلیئر فشن جنہوں کہیا جاندا ہے، ایندی گل ہوئے تے اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ دی اس موضوع تے کتاب الکلمۃ الملہمہ فی حکمت المحکمہ، یعنی ایہہ بڑی تفصیلی بحث ایندے چ اعلیٰ حضرت نے کیتی ہے۔ اچھا، میڈیکل سائنس دے تعلق تے ایندے تے اگر نظر پائیے تے اعلیٰ حضرت دا اک بڑا اہم رسالہ ہے تیسیر الماعون للسکن فی الطاعون۔ یعنی ظاہری طور تے دیکھیا جائے تے کہ طاعون دے موضوع تے اک بیماری سی، ایندے تے اعلیٰ حضرت نے شرعی احکام اوندے تے بیان کیتے نیں، لیکن جیہڑا ایہہ کتاب پڑھدا ہے، اوہ بندہ واضح طور تے سمجھ جاندا ہے کہ میڈیکل سائنس دے اعلیٰ حضرت کنے ایکسپرٹ سن۔ ایہہ ڈاکٹرز نے اس کتاب نوں پڑھیا ہے، سائنٹسٹ نے اس کتاب نوں پڑھیا ہے، حیران نیں کہ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ میڈیکل سائنس دے کنے ایکسپرٹ سن۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ نے سب توں پہلے اپنی کتاب الصمصام علی مشکک فی آیۃ علوم الارحام، ایہہ کتاب ہے اعلیٰ حضرت دی۔ اچھا، ایندے وچ اعلیٰ حضرت نے الٹرا ساؤنڈ مشین the formula بیان کیتا ہے۔ اچھا، اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ علم فلکیات دے اینے ماہر سن کہ رات نوں تارے ویکھ کے ٹائم سیٹ کر لیندے سی تے دن چ سورج دیکھ کے کہ سورج کتھے ہے اس ٹائم، تے اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ ٹائم ٹھیک کر لیندے سی گھڑی دا، اور بعد وچ کسے ہور گھڑی نال اگر ٹائم ملایا جاندا سی تو سیم اوہی ٹائم ہوندا سی جو اعلیٰ حضرت نے ٹائم سیٹ کیتا ہے۔ یعنی اتنا علم دے ماہر سن اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ کہ سورج دیکھ کے دس دیندے سی کہ اس ٹائم نماز ظہر the time شروع ہو گیا ہے۔ فیر اعلیٰ حضرت امام احمد رضا خان نے سائنس نوں کس طرح اسلامی اصولاں دے مطابق لے کے چلنا ہے، اس دی کڈی سوہنی رہنمائی کیتی ہے۔ تے ساڈے طلباء نوں، سٹوڈنٹس نوں ایسے توں رہنمائی لینی چاہیدی ہے کہ اسیں سائنسی چیزاں نوں اڈاپٹ کرنا ہے، لینا ہے، لیکن اسلامی اصولاں نوں نہیں چھوڑنا، قرآن نوں نہیں چھوڑنا، حدیث پاک نوں نہیں چھوڑنا۔ ہاں، سائنس دیاں اوہ چیزاں نوں اسیں قرآن اور حدیث دے مطابق انہاں دے دلائل نال اس نوں ثابت کرنا، جتھے سائنس اسلام نال اختلاف کرے۔ اللہ پاک سانوں وی علم دا شوق عطا کرے، ذوق عطا کرے، اور اعلیٰ حضرت دے اس فیضان نال ساڈے نوجواناں نوں وی اللہ پاک مالا مال کرے۔ آمین بجاہ خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم۔